چپل پھڑاں اے؟ نہیں۔ پھڑ لے۔ تو بھین بھائیو، پانی سبیل پیانی سی تے اوہ جناب گلاس لینے سی تے گلاس لئے نیں۔ میں چلو ایتھے لے لئے، چنگے ہوندے نیں پکے۔ پہلے انج وی کدے اگے پچھے پیندے رہی دا تے گھر دے گلاس گھروں لے کے نا، کدے اودھر چک، کدے اودھر چک۔ تے ایہہ لئے نیں چھ ست گلاس، ایہہ کوئی نال گھروں لے لاں گے۔ تے چلو ایہہ کہ بچیاں دا رش وی ہوئے تے بندہ استعمال کر لیندا۔ پلاسٹک دے گلاس لئے نیں۔ سامان گھر پہنچا تا پہلے۔ تے اوہ کچھ ہن چکن کھانا وا۔ چلو جی، بچے وی نال میرے آئے نیں سامان واسطے۔ چھٹیاں ایہناں نوں پے گئیاں، سکول دیاں چھٹیاں ہو گئیاں تے جناب اج چھٹی ہیگی ایہناں نوں، تے بس پھردے پئے نیں۔ تے میں کہنا کہ ہن لائی نوں میں اوہناں نوں پکوان والے نوں، پکوائی والے نوں میں فون کیتا، کہندا آ جانا ادھے گھنٹے تک، تے میں چکن والا لینا سی، باقی سامان میں لے۔ بریانی دی بوٹی۔ تو بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا میرے سارے بھین بھائی ٹھیک ہون گے، اللہ پاک خوش رکھے، آباد رکھے۔ دعا یاد رکھیو۔ بس دسنا اک نیاز دا پروگرام اے ساڈا، چکن والے کول آیا چکن کروان واسطے۔ باقی گل بات گھر جا کے دساں گا تہانوں، نیاز کیہدی خوشی چ اے تے پانی دی سبیل وغیرہ لانی اے، باقی تفصیل گھر جا کے دساں گے۔ ایہہ بھائی دا پہلے خیال کر لئیے، بھائی سانوں پا کے دین ڈیا۔ ایہہ ایتھے گلے لگے، ایہہ بھائی ہونی ٹھوکی جان جو مرضی۔ اوہ کردا سی منڈا چنگا اے نا، اسیں پچھلے جمعے وی لے کے گئے آں اسیں ایہناں کولوں۔ منڈا چنگا اے، ویکھو ہن کی کر دیندے۔ ایہو جیہا کنڈا وی منڈا چنگا اے، کنڈے دا مار نہیں دیندا ہیگا بندے نوں۔ تے احمد، مرغی دیاں لتاں کتھے نیں؟ ایہہ مرغی دیاں لتاں رکھیاں احمد نے۔ آہ یار، سائیڈ تے رکھیے، سائیڈ تے سارا کم آؤن گیا۔ اچھا، اچھا۔ ایہدا گوشت مہنگا ہونا فیر؟ ہاں، ایہدا گوشت 1000 روپے جیہڑا نا کلو زندہ جا رہیا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ 1000 روپے زندہ اے۔ 1000 روپے زندہ اے۔ ٹھیک اے۔ اور بلائلر، جو بلائلر ہے، وہ تو نہیں نا، یہ بلائلر نہیں اتنی ہوتا۔ گل اے۔ دیسی، دیسی ہوتا ہے۔ کہتے نہیں، پرانے لوگ دیسی خوراکیں کھاتے ہیں، اسی لیے کھاتے ہیں۔ جو آج کل کے لوگ جنہوں نے ممی ڈیڈی بچے یہ کھاتے ہیں، کچھ نہیں بنتا۔ ہن ریمبو دا پتہ سی روز پاکستان۔ اوئے، کی کرنا پیا توں؟ اوئے، اوئے، کیمرہ ویکھ کدھر۔ چیچے۔ تو بھین بھائیو، گھر آیا تے گھر وی کل دا ساڈا نھیر چلیا، بہت سارا طوفان، شدید طوفان چلیا ہویا سی۔ میں ولاگ نہیں بنایا اوہدا وی، کیونکہ میں باہر کم تے اس ٹائم تے طوفان دے وچ میں اپنی رکشے تے مینوں افراتفری پے گئی، رکشہ لے کے میں گیا ہاں تے افراتفری اپنی مچ گئی سی، میں سفر وچ میں ولاگ وی نہیں بنایا۔ تے کل دا ایہہ طوفان چلیا تے ساڈے نا ہن پنڈ دیاں، چلو بند کر دے ہن۔ تے ساڈے پنڈ دیاں تاراں ٹٹ گئیاں سی، ٹرانسفارمر دیاں والیاں مین لائن دیاں تاراں ٹٹ گئیاں ہن۔ تے کل رات بتی ساری رات نہیں آئی، اج وی دوپہر تک ہن آئی اے، 12 وجے، 12:30 وجے بتی آئی اے، ہلے وی آندی جاندی پئی اے۔ اک لائن دی ساڈی آئی اے، اک لائن دی ساڈی نہیں ہیگی۔ تے شاید ہو سکدا بند ہو جائے۔ تے اس کر کے نا میں نیاز دا وی پروگرام کیتا، میں پکائی والے نوں کہیا چکن وی لے آندا۔ تے ہن اللہ خیر کرے، بس اللہ اپنا کرم رکھے۔ تے ٹب بھر لیا پانی دا۔ اب تاں پانی دا ٹب بھر لیا، میں چلو پانی دی پل پل دی ضرورت اے، دیگ چ وی پانی پانا، انج وی پین نوں وی انج وی نا پانی بھر لیا کہ دیگ دھر وی لاں گے، چلو سانوں پانی the problem نہ ہوئے۔ پکوان والے نوں کہیا، پکوان والے وی آندا۔ تو میں بھائی اوہ نیاز دینی آ باجی ثمینہ ولوں اے۔ تے پچھلے جمعے وی اللہ پاک نے باجی ثمینہ کہیا کہ باجی ثمینہ نوں نا اوہی جو میں دسیا ویڈیو کہ نانی بنی ہن۔ تے ایہہ خوشی والی گل سی تے جناب اللہ پاک نے اوہناں نوں نانی بنایا۔ تے پچھلے جمعے وی جناب اوہ فیر مٹھیائی وغیرہ تقسیم کیتی۔ اللہ پیاز وغیرہ دے دتا، مصالحہ پیاز کڈھدے نیں۔ تے میں جیہڑا کوئی نال نال کم ہوندا اوہ وی دسنے کرنے آں۔ ساہ بھائی نے ساڈے نال نا کر لیا جی پیاز دا لگ لگ ٹماٹر وغیرہ۔ تے ایہناں نوں ہن میں چاول چول لیا کے لگے دساں، میں ایہناں نوں چاول لیاواں باہر شاپر شوپر۔ ایہہ جی مرچاں، ہلدی جنی لگے گی لا دیو، تے باقی دے دیو۔ ایہہ املی، بریانی، ایہہ نیشنل بریانی دو پیکٹ نیں، آئل، تن آئل نیں، باقی تہانوں پتہ ہی جنا لانا اے۔ نمک دا پیکٹ۔ ہاں جی۔ اچار۔ ہاں جی۔ ایہہ پچھلے وی اچار پا تا، ایہہ وی پا تا۔ تے ایہہ مصالحہ، ہاں جی۔ گرم مصالحہ، ایہہ وی سارا نا۔ باقی تین ایہہ چاول 10 کلو۔ ایہہ 10 کلو چاول آ گئے جی ساڈے۔ مانو، ادھر ہویا توں۔ چلو، پانی ڈالا چار سو۔ باقی ایہہ مصالحے وغیرہ ریڈی ہو گئے نیں اور چاول مصالحے۔ باقی ہن بتی وی، فیر بجلی ترٹ گئی اے۔ پہلے وی ذکر کیتا بجلی آن جان دا۔ اج پتا نئیں ساڈے کل دی ہنیری چلی آ، ایہہ خرابیاں خوبیاں پئیاں نیں تے نئیں تے پہلے تے نئیں جاندی۔ تے ایہہ ہن شاہ صاحب لگے نیں دھون چولاں نوں، کہندے چول دھو لئیے پہلے، پانی پونی دی کی پتا فیر پانی ورت، اوہناں ٹب بھر لاں گے۔ ٹب پہلے بھریا، جے بتی آندی فیر بھر لینے آں ٹب اسیں۔ منے گئے نیں؟ ہاں جی۔ ٹھیک۔ آہو، من کے اوس حساب نال پانی پانا ہوندا اے۔ چلو۔ ہاں؟ بڑا تیز نکلدی اے گیس۔ لو جی، ایہہ دفعہ نا، پچھلی دفعہ تے چکن ای پایا تے ایتکی چکن وی نال دے نال کلو چنے بھیوں رہیا میں، چنے وی نال پاؤنے آں، چکن تے چنے وی وچ پے رہے ہن۔ تے چول ایہی کوشش ہوندی اے کہ یار تقسیم کرنے آں، ونڈنے آں لائی راہ چ، تے چنگے ای بنے، مزیدار ای بنے۔ اچھا بھائی، اپنے گھر جس طرح مرضی کھائیے آ۔ بالکل، جس طرح اپنے گھر کھائیے، اس طرح ساریاں نوں دئیے۔ اس اسیں کوشش ہونی چاہیدی کہ ودھ ای ہوئے کم، اسیں تے اپنے گھر بھاویں سکی وی گلی کھا لئیے۔ تے جو ونڈنی اے تے بڑا چنگی چیز ونڈے۔ تے میں چنے شنے پا لاں گے، ہور ذائقہ ودھ جائے گا، نالے لنگر ودھ جائے گا۔ باقی میں ذہن اے کہ نال سبیل وغیرہ وی نال پیا راں گے بچیاں نوں، جیہڑے آندے جان گے، نال چاول کھان گے، نال اپنا پانی پین گے مٹھا۔ تے بجلی نئیں ہیگی، پانی دی سانوں بڑی قلت اے۔ تے ہن ویکھنا کہ چولاں والا کم، نیاز والا، دیگ والا ہو جائے کم، تے فیر پانی دی سبیل دے نال نیاز نال بعد چ پیا داں گے یا کل پیا داں گے۔ اج بجلی دا مسئلہ بن، بجلی دا نظام جیہڑا نا، اوہ دیگ وچ پانی پان واسطے ہے آ، باقی تھوڑا بہت ضرورت بندی اے، نال کتے ویکھ لینے آں کسے کولوں۔ باقی پانی پلان والا کم آ، اوہ بجلی۔ اوہ سمجھو۔ بریانی مصالحہ۔ لون۔ مرچ۔ زیرہ مصالحہ۔ ایہہ چکن وی ریڈی ہو گیا ہن، بس جان والا دیگ وچ۔ ہاں، چنے پا دیو جی۔ آہو۔ اوہ رکھو جی۔ آہ میں نال لگی اے، جو جو حصے آندا پیا کم اوہ کری آ رہی اے، جو حصے آندا ایہہ کری آ رہے آں۔ چنے چنے باہروں لوک آئے نا، چنے ابال چھڈے رات دے بھیونتے ہوئے سی۔ تے ابل گئے چنے۔ بڑی چھیتی تاں ابل گئے نیں۔ آہو۔ تے چکن چنے نال چلو ایہہ کہ چاول دی دیگ بھری بھری لگدی اے، برکی جائے، نال چیز وی کوئی جائے۔ اس نال جو پا کے صحیح لگے گا نا، چاول بھرے بھرے لگن گے۔ ہاں۔ پچھلی واری وی کہندے بئی چکن دا پتہ نہیں لگدا ایہہ۔ چکن واقعی پایا سی نا، تے اوہ نہیں پتہ چلیا۔ آہو۔ ہے تے ہے بتھیرا پائے دا سی، نظر وی آندا سی، بس کھان لگے بوٹی کھا لینی، فیر چاول رہ جاندے سی۔ چاول رہ ہن چنے تے نظر آن گے کہ چاولاں وچ چنے وی ہے نیں۔ چنے۔ چکن وی ہے۔ آہو، تاں میں چنے چنے پا لینے، پتہ لگدا۔ نہیں، صحیح۔ چلو ٹھیک ہو گیا، چلو صحیح ہے، رونق ہو جائے، چولاں دی رونق ہو جائے، ایہہ آئٹماں زیادہ ہون گیاں۔ ہاں، چول نالے صحیح مزیدار ہو جاندے آ۔ ہاں۔ ہاں، بس فیر چول پورے کر دیے۔ ہاں، پالے ہو گئے۔ کیہڑا دوستو، کالا جی؟ چول پان the time ہو گیا۔ 15 منٹاں بعد، 10-15 منٹ دا اوہنے سیک لایا، چنے شنے، مصالحہ مصوالحہ سارا سامان پا تا۔ تے ایہہ ہن ایہہ چول چول پا تے نیں سارے۔ ہاں، چل رہ گیا تھوڑا ہی ہے۔ دم لا ہن دم۔ چل دم لگ جانا۔ لگا چنا رونق بن گئی ہے نا۔ چنے، اچار۔ چلو بھائی، ہن دما دم دم لا تا۔ ایہہ سمجھو جدوں تیار ہو جان تے فیر دم لگ جاندا۔ وغیرہ تیار، دیگ تیار ہو گئی ہے تے ہن میں مولوی صاحب نوں بلایا، مولوی صاحب آ گئے نیں تے ہور اک دو بھین بھائی جیہڑے، بھائیاں نوں میں کہنے آں، سلام سلوم دتا، جے کوئی آندے تے دعا پڑھنے آں۔ ماشاءاللہ، دعا ولوں دسنے آں جو دعا کرنی ہے۔ بھائی ثمینہ جی دعا ساڈے ناں لائی دی ہے۔ جی ماشاءاللہ ہو گئی نیاز تیار تے ساڈے بھائی ہونی وی ایتھے آ گئے نیں، اندر بیٹھے نیں بھائی ہونی سارے آ گئے دعا دعا واسطے۔ بند کر دے۔ چلو مکس ہو گئے نیں ماشاءاللہ۔ اج بک ڈیپو یہ وہ بنے نا۔ آہ جی، اوہناں دی دعا نال ہی ہے جی۔ سب توں پہلے اوہناں دی اوہ ہوندی رہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہناں نوں دعا ولوں دساں کہ دعا جیہڑی کرنی ہے، بھائی ثمینہ نے کہیا سی تے دعا ولوں دس دینے۔ ایہہ جی نبی دی امت ہے، ایہہ نبی دے صحابی نیں، ایہہ نبی دے اہل بیت نیں، ٹھیک ہے۔ لیکن ایس حدیث دے اندر اللہ دی ذات جیہڑی ہے اپنے نبی دا تعارف اوہناں دی بیٹی توں کروا رہی ہے، ٹھیک ہے۔ اوہ چ دسیا جاندا ہے کہ ایہہ کون نیں؟ ایہہ فاطمہ دے بابا جان نیں۔ ایہہ کون نیں؟ ایہہ فاطمہ دے شوہر نیں۔ ایہہ کون نیں؟ ایہہ فاطمہ دے بیٹے نیں۔ نشانیاں نیں اولاد دے حوالے نال، رشتیاں دے حوالے نال، مالک اوہناں دیاں قبول فرمائے۔ مولا اپنے حبیب دا کرم فرما کے مولا جو اسی حدیث اقصیٰ پڑھی ہے، ایس حدیث اقصیٰ دے طفیل خاص طور دے اتے حاضرین محفل جیہڑے بیٹھے نیں، جو جو ایہناں دیاں جائز حاجات نیں مولا، صدقہ محمد و آل محمد دا کر کے مولا انہاں نوں قبول فرما۔ جیہڑے قرض دار نیں انہاں نوں قرض دے حالت غیب چ عطا فرما۔ جیہڑے بیمار نیں انہاں نوں شفائے کاملہ عطا فرما۔ جیہڑے بے اولاد نیں انہاں نوں اولاد نرینہ عطا فرما۔ مولا اپنے حبیب دا کرم فرما کے ساڈیاں دعاواں قبول فرما۔ مولا اپنے حبیب دا کرم فرما کے خصوص بالخصوص جیہڑے ہسپتالاں دے اندر بیمار نیں یا ساڈے پنڈ دے اندر بیمار نیں، مولا انہاں سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے مولا انہاں نوں شفائے کاملہ عطا فرما۔ مولا اپنے حبیب دا کرم فرما کے سب دیاں مشکلاں نوں آسان فرما۔ مولا اس پنڈ دے نال تعلق رکھن والے جتنے وی عزیزگان، فوت شدگان نیں، سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرما۔ خصوص بالخصوص بھائی مصطفیٰ دے نال تعلق رکھن والے عزیز و اقربا جنے وی نیں، انہاں دے والد صاحب جیہڑے نیں یا انہاں دے دادی دادا نیں، انہاں دے نانی نانا نیں، سب دے جو مولا صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرما۔ مولا اپنے حبیب دا کرم فرما کے جو جو پریشان حال نیں، کسے وی پریشانی چ، مولا سب دیاں پریشانیاں نوں دور فرما۔ محمد عقیل دا فیر دعا کر دینا۔ خاص طور دے اُتے باجی خالدہ دے بیٹے محمد عقیل لئی دعا کرنے، جو انہاں دا کہیا، اوہ دعاواں مالک قبول فرما اور انہاں دی زندگی چ آسانیاں عطا فرما اور انہاں نوں اولاد نرینہ عطا فرما۔ مولا اپنے حبیب دا کرم فرما کے ساڈیاں دعاواں دی قبولیت عطا فرما۔ ہدایت بدکاراں، ترقی روزگاراں، رحمت، فتح اسلام، شکست۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى خير خلقه۔ ہستی ویکھی نہ ایسی کریم کوئی، بی بی آمنہ پاک دے لال ورگی۔ تے دھیاں پتراں والیو ایہہ دسو، ہے کوئی آل حضور دی آل ورگی؟ ناصر شاہ، کئی صدیاں بیت گئیاں، او سنی نہیں اذان بلال ورگی۔ ناصر شاہ، کئی صدیاں بیت گئیاں، سنی نہیں اذان بلال ورگی۔ تے گلیاں دے وچ لال نہیں ملدے، نہیں ہر تھاں چمک حسن دی۔ تے دل دا شیشہ۔ خدا آئی جنت دے وچوں سی بادِ صبا، لین خوشبو زلفِ حبیبِ خدا۔ آئی جنت دے وچوں سی بادِ صبا، چھو کے لنگھے جدوں گیسوئے مصطفیٰ۔ ہن اوہدے سجن نال میں پھراں گا نا، اوہنوں نہیں دکھنا۔ لیکن جدوں اوہدے دشمن نال میں پھراں گا نا، فیر اوہنوں تکلیف پہنچے گی کہ یار، شاہ ہونی تے میرے سنگ آ۔ ایہہ کدھر تر پئے؟ لہٰذا اسیں ایہہ گل کہندے آں نا کہ جناب، کہ ساڈا پیار انہاں دی محبت دے اُتے ہے۔ جنہاں نال اللہ دے نبی نے پیار کیتا، جنہاں نال اہلِ بیت۔ لو مچو۔ مینوں ایہہ نہیں پتا ظافر جن کون سی۔ اساں ایہہ دساں، میں لے آواں پلیٹ آ۔ نہیں پتا ہیگا۔ آ ٹرے دسو۔ پا لو، ہور پا لو تھوڑے کو۔ تے کوئی گل نہیں۔ میں نا ماہی نہ کر دے گا۔ اجے کوئی جی پنج ست بندے آئے ہن دعا واسطے، انہاں نے کھوائی اے، کھا کے چلا گیا لنگر۔ اچھا، کدھر گھر کوئی ذہن چ آندا تے انہاں نوں دینے آں اسیں۔ باقی بچے نے باہر، بچیاں نوں ونڈنے، بچیاں نوں آواز دے کے نا، بچیاں نوں ونڈنے۔ کہندا پیا تے ہن ضامن دے، دو دن کہنا کہ میں دے آیا، تے ہن ضامن کہندا میں دے آنا۔ گھراں دینے دے دتے نیں، گھراں گھراں دتے نیں لگ لگ کے۔ باقی بچیاں نوں میں جنے بچیاں نوں تقسیم ہو جان اونے چنگے نیں۔ تے بچیاں نوں زیادہ تقسیم کرنے اسیں۔ تے جنے بچے منہ چ چلن گے، کھا لاں گے، خوش ہو جان گے۔ بسم اللہ، اللہم صل علی۔ پچھے ہووو، پچھے، پچھے، پچھے۔ اوہ مل جائے گا، ساریاں نوں ملے گا، کوئی نہیں ملے گا۔ ٹھیک ہے نا؟ میں جے اک دوسرے نوں دھکے دتے تے میں چاول کسے نوں وی نہیں دینے۔ پچھے ہو جاؤ۔ آ پچھے نوں ہوئے، اوہنوں چول نہیں ملنے۔ کسے نوں وی نہیں ملنے فیر۔ میں نہیں اس طرح دینے۔ چاول توں دئی جانا، فیر نہیں مکنا۔ بچے نا کی آ، چاول نہیں دینے ایہناں نوں، میں دیگ توں پچھے ہٹ۔ ساری پلیٹ پھڑ لئی آپے تیرے ہتھوں۔ چل، آپے جیہڑی پھڑ لئی، آپے پھڑ لئی۔ وڈی والی۔ اودھر لین نہیں بنی، اج لین نہیں بنی اودھر، پتا نہیں۔ ٹھیک ٹھیک بنا۔ ایہہ سدرے دی کڑی آ۔ اچھا اچھا، سردار دی کڑی آ۔ ہاں۔ ٹھیک۔ آہو۔ آ جا، آ جا، آ جا۔ ایہہ بچہ تھوڑا ہن، اک واری بچے دا زور سی، اوہ زور ٹٹیا تھوڑا جیہا، ماشاءاللہ۔ تے ہن ہلکے ہلکے، ہلکے ہلکے، اک اک دو دو، اک اک دو دو آن ڈئے بچے۔ جیہنوں کوئی پتا لگدا بندے پئے، ماشاءاللہ، ہاں، آ گیا وی دو تن۔ ایہہ انکل ہے نا اوہناں دا۔ ٹیوشن دا منڈا اے؟ ہاں، ثقلین ٹیوشن اے نا۔ ایہہ کوئی ٹیوشن سینٹر دے بچے گئے نیں تے پہلے کوئی گئے نیں، اوہ آئے نیں، ہن فیر کہندے پئے نیں اک ہور ٹیوشن سینٹر اے، اوہناں دے بچے ہن چھٹی اے تے ہن آن ڈئے۔ میں ٹیوشن دے بچے آن ڈئے جی خیال نال۔ اچھا۔ ہاں، ماشاءاللہ تقسیم جاری اے ساڈی اور شام وی پین ڈئی اے، وی پین ڈئی اے، بچے کلم کلی کلی آندے پئے نیں تے ساڈا چلدا پیا نظام دس۔ ماشاءاللہ ایہہ رہ گیا سارا نظام دینا۔ فیر میں آس منگنا دھیان نال بچہ کوئی خالی نہ جائے، اوہنوں خالی جائے تاں ساڈے چلنا۔ جیہڑا وی آندا اوہنوں جان نہیں دینا۔ کئیاں لوک کہندے نیں ایہہ دو واری آیا، میں کوئی نہیں، دو واری آیا، دو واری لے لے، کوئی گل نہیں ہیگی، دو واری لے لے بھاویں آ کے۔ رولا پاندے نیں وی فیر اگے وی لے گیا، میں کوئی نہیں، لے لو، لے لو، میں لے آندے، کوئی گل نہیں۔ آہو، بچے آن ڈئے بار بار، کوئی پونکے۔ آ فیر پونکے آندے، دیو۔ چلو، ہو گیا جی۔ ہاں جی۔ بس پرباش ہو گئے نیں، پرباش۔ اللہ دا بڑا شکر اے، بچہ خالی نہیں گیا، نہ کوئی سیانا، نہ کوئی نیانا، جیہڑا کوئی آندا دتے گئے آ۔ دیگ چ پا دے۔ عاصمہ نوں کہنا، عاصمہ توں بس دئی جا، نہ نکر نہیں کرنی، اللہ پاک برکت دین والا ہوندا۔ پتا نہیں دیگ ودھ دیندے، اللہ پاک ولوں رحمت ہوندی اے، برکت ہوندی اے۔ باقی اک دیگ توں کچھ وی نہیں ہوندی نا، اک دیگ ہوندی وی ککھ نہیں، تے اللہ پاک برکت پان لگے تے بڑا کچھ ہوندی اے، بڑی ہوندی اے۔ تے اخیر ہن ایہہ آپ شاپر پا کے اینڈ کیتا اے۔ تے بچے وی لے لو گئے نیں، ٹیوشناں توں آئے، اوہ وی لے گئے۔ اذاناں ہون پئیاں، گھروں 5 وجے شروع ہوئے، ہن 6، 6:30، 7 the time ہو گیا، 2-3 گھنٹے ہو گئے سانوں تقسیم کردیاں ونڈدیاں۔ ہاں جی، 2-3 گھنٹے ہو ای گئے، اللہ کرے۔ ہاں جی۔ ونڈدے تے ایہہ تھوڑے جیہے چاول بچے سی، میں وی شاپر چ کڈھ لئے نیں۔ اوہ وی اج ڈیکدے پئے کوئی بچہ لے لے، نہیں لے لے۔ ہن اک ہور بچی کتے رہندی اے، کہندے بئی مینوں اوہ بچی دا سنیہا ملیا کہ آنٹی تسی چول ہن کتے بریانی بناؤ نا، بریانی بڑی مزیدار بناؤندے تسی، تے بنا کے تے مینوں پہنچایا۔ تے اوہناں کیہا پہنچائے وی ہے نا، لگ بچے لے کے وی گئے نیں۔ کوئی کہندے وی اوہنوں میں بچی نوں، کوئی ہے کڑی نوں میں دے آواں۔ ہوندے نیں املیاں شملیاں، سارا مصالحہ مصولہ دی کوئی کمی نہیں۔ میں اوہنوں ایہی کہنا یار، مصالحے جنے وی ہن پہلے سارا پانی وی اللہ کرے کل بچیاں نوں تقسیم کراں گے، بچیاں نوں پانی پلاواں گے کل۔ ہاں جی۔ کل شبیل لاواں گے۔ ہاں جی۔ پانی دی۔ اوہ پانی دی شبیل، اج بتی نہیں سی ہیگی، رات ہنیر چلیا، ہنیر دی وجہ توں ٹرانسفارمر دی خرابی رہی۔ ہن شکر اے کہ بتی ٹکی اے، جے ٹکی رہوے تے رات وی ساری بتی کوئی نہیں، فیر اوہدی وجہ توں نا پانی، ساڈی موٹر تے آہ مسئلہ سی، پانی دا مسئلہ رہیا۔ کل انشاءاللہ فیر لاواں گے۔ تو ٹھیک اے بھین بھائیو، مغرب ہو گئی اے تے میرے پاس بہت زیادہ ہوندا اے اور اللہ پاک ولوں جاری ساری اے، اور لنگر، اوہدی سبیل جاری اے، ساری اے اللہ پاک ولوں۔ اسیں کی ہونے آں، اسیں کون ہونے آں، ماتر ہونے آں۔ تے ایہہ اللہ پاک دین والا ہوندا اے۔ اور بس جنہاں نے نیاز دتی، اوہناں دے ناں دا تہانوں پہلے وی میں دسیا، دعا کرسن اوہناں واسطے، بہت ساریاں دعاواں اوہناں واسطے جیہڑے یاد کردے نیں۔ چلو، آشیرواد کیتا گیا ساڈے۔ اللہ اوہناں نوں صحت تندرستی دے، جیہڑے سانوں دیندے نیں، اجازت دیندے نیں دین واسطے، ونڈن واسطے۔ ونڈن واسطے، ہاں جی۔ اللہ اوہناں نوں بہتی توفیق دے۔ بڑے خوش قسمت آں اسیں اور ساڈے اعتماد کردے نیں، بہت شکریہ، مہربانی۔ اسیں اعتماد قائم دائم رہیے۔ ساڈی کوشش ایہی ہوندی اے کہ سانوں مس ہو جائے، ہو جائے، مس ایہی ہوندی اے، سانوں مس ہو وی جائے، اوہ کہہ دئیے بھئی سانوں ایہہ مس ہو گئی اے۔ تے باقی کوشش کریے یار جو اوہناں دی نا اسیں تقسیم کر دئیے۔ تے اوہ سانوں اللہ پاک ایہی اجر دے۔ میں عاصمہ نوں اگے تھوڑی دیر پہلے کہن ڈیا سیگا، اپنے واسطے دعا کریا کر، رب تینوں حصے دے، توں ونڈنی ایہدے ہتھیں تاں، ایہنوں میں تاں کہنا ونڈیا کر کہ بچیاں دیاں دعاواں لے، چلو کتے ایہنوں وی شفا ہوئے۔ ہاں جی۔ اللہ پاک اوہناں نوں وی صحت دے جیہڑے ساڈے نال اینا محبت پیار کردے نیں۔ ہاں جی۔ سارے بھین بھائی۔ بھین بھائی، ہاں جی۔ تے اللہ بھائی ثمینہ دی صحت تندرستی دے تے اوہناں دیاں مراداں پوریاں کرن۔ جیہڑے ساڈے ویکھن والے بھین بھائی نیں، محبت کردے نیں، اوہناں دے وی اللہ پاک مراداں، جائز مراداں پوریاں کرے۔ مراداں، ہاں، جائز مراداں پوریاں کرن، اوہناں نوں وی خوش رکھے، اللہ آباد رکھے، اوہناں دی وی صحت تندرستی دے اللہ۔ آمین الٰہی آمین جی، بہت شکریہ، مہربانی، اللہ حافظ۔ حافظ۔